الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قتل اصحاب الاخدود النار ذات الوقود اذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. سیدنا عیسیٰ علیہ السلام دے فضائل تواڈی خدمت دے اندر گزشتہ 3 خطبہ جمعہ تو پیش کر رہے ہیں. ارادہ یہ ہے کہ اس عنوان نو مکمل تواڈے گوش گزار کرا اور گزشتہ خطبے دے اندر جو میں آخر تے بیان کیتا کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے حکم نال بغیر باپ تو کلمہ کن دے نال پیدا ہوئے، اور جس وقت عیسیٰ علیہ السلام نو لے کے حضرت مریم علیہ السلام قوم وال آئیاں تے قوم والیاں نے حضرت مریم علیہ السلام دے اوپر زنا دی تہمت لگا دیتی کہ تو اے معاذ اللہ غلط کاری کر کے اے بچہ لے کے آئی ہیں. تے اللہ دے حکم نال حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں دی گود دے اندر بول پے اور بول کے اپنے لوگاں نو اے خطاب کیتا قال انی عبد اللہ، لوگو میں اللہ دا بندہ ہاں، آتانی الکتاب وجعلنی نبیہ، اللہ نے مینو کتاب بھی دیتی ہے اور مینو نبی بنا کے بھیجے ہے، اور میں جتھے بھی ہوواں گا اوتھے برکت والا ہوواں گا. رب نے مینو برکت والا بنایا اور مینو حکم دیتا ہے کہ میں جدوں تک زندہ رہا نماز بھی قائم کراں تے زکات بھی ادا کراں. اور رب نے مینو اے حکم دیتا ہے وبرم بوالدتی کہ اپنی ماں نال میں نیکی کراں. اے رب دا مینو حکم ہے، میں جابر تے بدبخت نہیں بن کے آیا. اور میرے تے رب نے سلامتیاں اتاریاں نے جدوں میں پیدا ہویا اس دن بھی، جدوں میں فوت ہوواں گا اس دن بھی، تے جدوں میں زندہ کر کے اٹھایا جاواں گا اس دن بھی رب نے میرے تے سلامتیاں نازل فرمائیاں. میں گزشتہ خطبے دے اندر آخر دے بعد دسی سی
کہ حضرت عیسیٰ علیہ السلام نے ماں دی گود دی اندر چند دنوں دے بچے نے کلام کیتا، اور اس طرح کلام کیتا جس طرح بڑا انسان کلام کرتا ہے۔ اے اللہ رب العالمین نے اپنی قدرت وکھائی کہ ماں دی گود دی اندر چند دنوں دے بچے نو بلایا، اور اس انداز وچ بلایا جویں بڑا انسان بولدا ہے۔ اے قدرت عرش والے رب دی ہے، معجزہ حضرت عیسیٰ علیہ السلام ہے۔ حضرات، میں دسیا سی کہ حضرت عیسیٰ علیہ السلام تو علاوہ بھی بعض بچیاں دے متعلق صحیح احادیث وچ آندا ہے کہ انہاں بھی ماں دی گود دی اندر کلام کیتا ہے۔ چونکہ حضرت عیسیٰ علیہ السلام دا اس حوالے نال تذکرہ کیتا ہے، تے میں چاہیا کہ باقی بچیاں دا بھی تذکرہ میں تواڈے گوش گزار کراں۔ انشاءاللہ علم وچ بھی اضافہ ہوئے گا، تے میرے رب نے چاہیا تے عمل اور عقیدے وچ بھی مضبوطی آئے گی، کیونکہ اللہ دے دین دے اندر، قرآن اور حدیث دی بات دے اندر ہر انسان واسطے نفع ہی نفع، نقصان ہو سکتا نہیں ہو سکتا۔ آؤ اج دے خطبے دے اندر ایک تے میں انہاں بچیاں دا تذکرہ تواڈے گوش گزار کراں گا، اور پھر اگر وقت ہویا تو انشاءاللہ عیسیٰ علیہ السلام دے بارے مزید اگے گفتگو بھی کراں گا، اور اگر وقت ایسے بات تے ہی ختم ہو گیا تو اگلے جمعے پھر عیسیٰ علیہ السلام دا بقیہ تذکرہ کراں گا۔ حضرات، حضرت عیسیٰ علیہ السلام نے ماں دی گود وچ کلام کیتا۔ اسی طرح صحیح بخاری اور صحیح مسلم دی روایت ہے، میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ایک حدیث دے اندر میرے نبی علیہ السلام نے 3 بچیاں دا ذکر فرمایا ہے کہ جنہ بچیاں نے ماں دی گود وچ کلام کیتا ہے۔ اچھا، اے بات ذہن وچ رکھو، اگر کوئی نبی ہوئے تے رب اس نبی دے ہتھوں اپنی قدرت دا اظہار کروائے، اور عام عادت تو ہٹ کے کوئی بات سامنے آئے، اینو آندے نے معجزہ۔ اینو کی آندے نے؟ جس طرح کہ عیسیٰ علیہ السلام دی ولادت عام قانون فطرت تو ہٹ کے ہوئی ہے۔ قانون فطرت وے مرد اور عورت دے ملاپ نال بچے دی ولادت ہوندی ہے، لیکن ایتھے باپ کوئی نہیں، صرف ماں ہے۔ اللہ کا حکم ہویا ہے تے بچہ پیدا ہو گیا ہے۔ عیسیٰ علیہ السلام پیدا ہو پہنے، اے معجزہ ہے، انہاں دی ولادت معجزانہ طور تے ہوئی ہے۔ قدرت رب دی ذات حضرت عیسیٰ علیہ السلام دی ہے۔ اسی طرح اگر کسی ولی دے ہتھوں کوئی ایسا کارنامہ رونما ہوندا ہے، کوئی ایسا واقعہ رونما ہوندا ہے جیڑا عام عادت اور فطرت تو ہٹ کے وے، او دے اندر بھی یہ بات یاد رکھنا، ذات ولی دی ہوندی ہے پر قدرت عرش والے رب دی ہوندی ہے۔ اینو آندے نے کرامت۔ اینو کی آندے نے؟ کرامت۔ اور الحمدللہ اسی اہل الحدیث معجزے نو بھی ماننے ہیں، کرامت نو بھی ماننے ہیں، لیکن ساڈا ایمان ہے وے معجزہ ہوئے ذات نبی دیئے، قدرت رب دیئے، کرامت ہوئے ذات ولی دیئے، قدرت رب دیئے۔ نہ نبی بذات خود اپنے طور تے کوئی معجزہ دکھا سکتے ہیں، نہ ولی بذات خود اپنے طور تے کوئی کرامت بخا سکتے ہیں۔ نبی اور ولی دے ہتھوں جیڑا بھی معجزہ یا کرامت ہوئے، او دے اندر قدرت عرش والے رب دی ہویا کر دیئے۔ اے عقیدہ اپنا مضبوط رکھنا۔ اور میں خطبات جمعہ دے اندر الحمدللہ بڑی دفعہ یہ مسئلہ بیان کر چکے ہیں، اور قرآن تے حدیث تے دلائل نال بیان کر چکے ہیں کہ بڑی دفعہ کافرہ نے نبیان نو آکھیا لیاؤ سانو کوئی نشانی بکھاؤ، لیاؤ کوئی نشانی بکھاؤ کہ تسی نبی ہو، پر نبی اونی دیر تک نشانی نہ بکھا سکے جب تک رب دا حکم نہ ہویا۔ حضرات یاد رکھنا، یہ مسئلہ کتاب و سنت ہے، عقیدے کی بات ہے۔
موجزہ ہوئے یا کرامت ہوئے یہ قدرت عرش والے رب دی ہویا کر دیجئے رب دی قدرت شامل حال نہ ہوئے رب دی مدد شامل حال نہ ہوئے تے کوئی نبی اور کوئی ولی اپنے طور تے بذات خود نہ کوئی معجزہ دکھا سکتا ہے نہ کوئی کرامت دکھا سکتا ہے لیکن چونکہ ہون میرا اے عنوان نہیں اس واسطے میں اے دیتے دلائل نہیں تو آنے سامنے رکھ سکتا میں ہون جیڑی بات دسنا چاہنا ایک تے عیسیٰ علیہ السلام دے متعلق تساں سنیا کہ اونا دی ولادت معجزانہ طور تے ہوئی رب دے کلمہ کن دے نال عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تے ہون آؤ میں دسنا چاہنا پھر اونا کلام بھی کیتا یہ بھی اللہ دی طرف قدرت دا اظہار ہے عیسیٰ علیہ السلام دا معجزہ ہے کیونکہ چند دنہ دا بچہ انج گلاں نہیں کر سکتا جی میں عیسیٰ علیہ السلام نے گلاں کی دیاں نے کی گلاں کی دیاں نے میں اللہ دا بندہ ہاں مینوں رب نے کتاب بھی دے کے بھیجی ہے تے نبی بھی بنایا کیوں جی کوئی بچہ یہ بول سکتا ہے چند دنہ دا میں کہنا چند مہینیاں دا بھی نہیں بول سکتا انج بولے جی میں بڑا انسان بولتا ہے بڑا آدمی بولتا ہے انج عیسیٰ علیہ السلام بولے ایک قدرت عرش والے رب دیئے ذات حضرت عیسیٰ علیہ السلام دیئے تے آؤ میں ہون دسنا چاہنا اور کیڑے کیڑے بچے بولے تے کمیں بولے کتھے بولے ماں دی گود وچ بولے چند دنہ دے بچے بولے صحیح مسلم دی اندر بڑی تفصیل نالے واقعہ موجود ہے اور صحیح بخاری بھی واقعہ موجود ہے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے سابقہ بنی اسرائیل قوم دی اندر ایک ولی ہویا ہے جدا نام ہے جریج ولی کی نام ہے ایک گلاں یاد رکھ کے جایا کرو انہاں نو پلے بن کے لے جایا کرو تاکہ اگے تسی لوکاں تک مسائل پہنچا سکو یہ ثواب واسطے صرف جمعہ نہ سنیا کرو جمعہ سنیا کرو تعلیم حاصل کرن دی نیت دے نال اے دا انشاءاللہ تانوں بڑا فائدہ ہوے گا دین سمجھ آئے گا حضرت جریج ولی رحمت اللہ علیہ اے اللہ دے ولی نے اور واقعاتاً ولی نے کیوں جنہاں نو میرے مصطفیٰ نے ولی آکھیا او تے نالوں وڈا ولی کیڑا ہو سکتا ہے وہ ایک او ولی ہے جڑے آپ ہی اپنے آپ نو ولی بنائی پھردے نے یا زمانہ انہاں نو لوکی ولی بنائی پھردے نے ایک او ولی ہے جنوں آمنہ دا لال کہندا رب دا ولی ہے اے حضرت جریج ولی جڑا نا ایک بنا کے چوپڑا جنگل دے اندر بیٹھے نے رب دی عبادت کردے نے پہ اور اے بھی یاد رکھو اے مسئلہ کہ جنگلاں دے اندر جا کے تنہائیاں چوپڑے بنا کے بہ کے رب دیاں عبادتاں کرنا اے پہلیاں شریعتاں دے اندر اے مسئلہ ہے سی پر ساڈی شریعت محمدیہ دے اندر اے مسئلہ کوئی نہیں کیونکہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا رہبانیت فی الاسلام اسلام میں رہبانیت کوئی شے نہیں اسلام میں چاہے 5 ٹائم مسجد جا کے بعد جماعت نماز ادا کر ذکر و اذکار مسجد جے بیٹھ کے کر یا اپنے گھر دے اندر کر نوافل گھر دے اندر ادا کر اپنے بچیاں بیوی دے سامنے نوافل ادا کر تاکہ انہاں نو بھی رغبت پیدا ہوئے نماز پڑھن دی انہاں نو بھی جا چاہے نماز پڑھن دی ذکر اذکار اپنے گھر وچ بیٹھ کے کر تاکہ انہاں نو بھی رغبت پیدا ہوئے ذکر و اذکار کرن دی فرمایا گھر وچ سورۃ بقرہ پڑھیا کرو گھراں نو قبرستان نہ بناؤ یعنی میرے پیغمبر نے جنگلاں وچ جا کے عبادتاں کرن دا نہیں حکم دیتا میرے نبی نے دریاواں دے کناریاں تے جا کے اے چلے کٹن دا نہیں حکم دیتا میرے نبی نے قبرستاناں وچ جا کے تنہائیاں وچ بیٹھ کے ذکر دیاں مجلساں کرن دا نہیں حکم دیتا میرا نبی کہندا مسجد جاؤ اپنے گھر وچ نماز پڑھو نوافل پڑھو ذکر مسجد وچ کرو گھر دے اندر کرو تاکہ تواڈے گھر والیاں نوں بھی رغبت پیدا ہوئے اسلام دی اندر اے جنگلاں دی اندر جا کے چوپڑے بنا کے بیٹھ کے تنہائیاں دے ذکر کرنا اینو اسلام شریعت
شریعت محمدیہ دے اندر یہ کوئی حوصلہ افزائی نہیں کی گئی۔ حضرات میں دسنا چاہنا اے جریج ولی نے کٹیا بنائی ہے، چوپڑا بنایا ہے تے اللہ دی عبادت پہ کردا ہے تے ایک دن اے دی ماں اے دی ملاقات واسطے جنگل دے اندر چلی جاندی ہے تے جا کے اے دے حجرے دا اے دی کٹیا دا دروازہ کھٹکھٹاندی ہے۔ اے جریج ولی اندر نماز پہ پڑھدا ہے تے نماز نفل ادا کر رہا ہے تے نفل پڑھدیاں جدوں ماں نے باہروں آواز ماری ہے اے سوچی پہ جاندا ہے اگر میں نماز چھڑ کے ماں واسطے دروازہ کھولاں گا میری نماز ضائع ہو جائے گی، میری عبادت ضائع ہو جائے گی۔ آندا چلو ماں نال پھر ملاقات کر لواں گا، میں اپنی عبادت مکمل کر لواں، اپنی نماز مکمل کر لواں۔ اے نماز پڑھدا رہیا تے ماں دستک دے دے کے واپس چلی جاندی ہے تے دوسرا دن ہوندا ہے اے ماں پھر دن ملاقات کرنے واسطے آ جاندی ہے، پھر اے ولی اللہ دی عبادت پہ کردا ہے، اے ماں پھر دستک دیندی ہے دروازے تے، اے دروازہ نہیں کھولدا، اے سوچدا ہے کہ میں نماز مکمل کر لواں بعد دی اندر ماں نو جا کے مل لواں گا تے لیکن اے نماز ہی پڑھدا رہیا، ماں ٹر جاندی ہے۔ تیسرا دن ہویا ماں پھر آ جاندی ہے، پھر آ کے دستک دیندی ہے، رب دیاں قدرتاں اے ولی نے پھر نماز نہیں تھی ہے، اے نوافل پہ ادا کردا ہے، اے پھر سوچدا ہے جے نماز چھڈی تے میری نماز نامکمل رہ جائے گی، ماں نال پھر ملاقات کر لواں گا۔ انہیں تیسرے دن بھی دروازہ نہ کھولیا تے آخر ماں نو غصہ آیا تے جاندی جاندی ایک کلمہ بول جاندی ہے، آندی ہے وے جریج میں 3 دن ہو گئے نے تیرے نال ملاقات واسطے پئی ہونیاں، میں تینوں آوازاں دیتیاں تو میرے لئی دروازہ نہیں کھولیا، میں بڑا میرا دل دکھی ہے تے میں چلیاں تے میری یہ دعا ہے اونی دیر تک رب تینوں موت نہ دے وے جدوں تک تو کسے فاحشہ عورت دا منہ نہ ویکھ لویں، جدوں تک کسے بے حیا عورت دا چہرہ نہ تک لویں، رب ادوں تک تینوں موت نہ دے وے۔ اے ماں دعا دے کے بد دعا دے کے ٹر جاندی ہے، اے ولی رب دیاں عبادتاں دے اندر مصروف ہے، اللہ دیاں ذکر اذکار نمازاں پڑھنے چ مصروف ہے تے ایک دن فوجی آ جاندے نے، سپاہی آ جاندے نے، او آ کے تے اینوں پوچھ دے بھی کچھ نہیں، اینوں دس دے بھی کچھ نہیں، اے دا جناب اے دا جڑا گھر ٹھا دیندے نے، اے دا چوپڑا گرا دیندے نے، اینوں گرفتار کر کے تے بادشاہ دے کول قاضی کو لے جاندے نے۔ اے بڑا پوچھدا ہے مینوں دسو تے صحیح میرا قصور کی ہے، آندے نے چل قاضی تینوں دسے گا اوتھے تیرا قصور سامنے آ جائے گا، اینوں گرفتار کر کے لے جاندے نے تے جدوں قاضی دے سامنے پیش ہوندا ہے جریج ولی آندا ہے جی دسو میرا قصور کی ہے، میرا کوٹھا بھی تساں ٹھا دیتا ہے، میرا چوپڑا بھی گرا دیتا ہے، مینوں گرفتار کر کے تھے تواڈے کول لے آندا گیا ہے، میرا قصور دسیا جائے۔ آندا ہے قاضی آندا ہے اے سامنے عورت کھڑی ہے، اس عورت دی گود دے اندر ایک بچہ ہے، اے عورت دا دعویٰ ہے کہ میرے نال جریج ولی نے بدکاری کی دی ہے، میرے نال انہیں جناب زنا کیتا ہے، اے دی صورت دی اندر اے بچہ پیدا ہویا ہے، اے زنا دی صورت پیدا ہون والا بچہ ہے، حرام کاری دی صورت پیدا ہون والا بچہ ہے، اے دا باپ جریج ولی ہے، اس عورت دا دعویٰ ہے۔ ہن اے جریج ولی پریشان ہو جاندا ہے، اینوں ماں دی بددعا یاد آ جاندی ہے کہ ماں نے آکھیا سی جریج جو جدوں تک تو کسے فاحشہ عورت دا منہ نہ ویکھ لویں رب تینوں موت نہ دے وے۔ اے سمجھ جاندا ہے ماں دیاں بددعاواں لگ گئیاں نے، اے اللہ کولوں توبہ کردا ہے، معافی منگدا ہے، آندا ہے قاضی نو مینوں تھوڑا جہا وقت دیو میں رب نال کوئی راز و نیاز دیاں باتاں کر لواں۔ اے نماز پڑھدا ہے، اللہ دے نال گفتگو کردا ہے، اللہ کولوں معافیاں منگدا ہے، رب کولوں توبہ کردا ہے تے نالے رب کولوں مدد دا سوال کردا ہے تے میرے رب نے بھی اینوں سمجھ آ گئی ہے کہ میرا قصور کی ہے، میرے کولوں غلطی کی ہوئی ہے کہ ماں واسطے میں دروازہ نہیں کھول سکیا، میں ماں نال ملاقات نہیں کر سکیا، اے میرا قصور ہے، جدی سزا مینوں اجے ملدی ہے بھئی تے اے اللہ کولوں معافیاں منگدا ہے، توبہ کردا ہے،
نفل پڑھدا ہے رکعتاں ادا کردا ہے تے پھر میرے رب کولوں دعاواں کردا ہے تے میرے رب نوں وی اس جریج ولی تے رحم آ جاندا ہے اے کھڑا ہوندا ہے تے کھڑا ہو کے آندا جی بچے نوں میرے کول لے آندا جائے بچہ لے آندا جاندا چند دناں دا بچہ ہے چھوٹا جہا معصوم بچہ ہے اے دے سینے دے اوپر اے دے جسم دے اوپر جریج اپنا ہاتھ رکھ دے تے آندا او بچیا بول کے دس تیرا باپ کون ہے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بچہ ماں دی گود وچ تے بولنا شروع کر دیندا ہے آندا میرا والد فلاں بکریاں دا چرواہ ہے او جڑا جنگل دے اندر بکریاں چران والا چرواہ ہے او میرا باپ ہے اے جریج میرا باپ نہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جدوں بچہ بول پیا نا تے لوکی حیران ہو گئے کہ اس ولی دیاں گواہیاں چند دناں دا معصوم بچہ پیا دیندا ہے اور انجی بول دے جویں وڈے لوگ بول دے نے جویں بڑے انسان بول دے نے اے چند دناں دا بچہ بول کے جریج ولی دے حق وچ گواہیاں دیندا ہے اونے بڑے شرمندہ ہوندے نے آندے نے جناب سانو معافی دے دیو اسی تہاڈا بہترین مکان بنانے ہاں بہترین عمارت تانوں بنا کے دینے ہاں بہترین گھر بنا کے دینے ہاں ساڈے کولوں غلطی ہو گئی ہے آندا چھڈو مینوں گھراں دی ضرورت نہیں مینوں بہترین مکاناں دی ضرورت نہیں مینوں رب نے گل جڑی سمجھانی سی او مینوں سمجھ آ گئی ہے میرے کولوں غلطی یہ ہوئی ہے کہ میں ماں واسطے دروازہ نہیں کھول سکیا ماں مینوں بلاندی رہی میں او دی بات دا جواب نہیں دے سکیا اس واسطے رب نے مینوں اج دن وکھایا ہے حضرات اے بچہ بولیا جریج ولی دیاں اے جناب نے گواہیاں دتیاں تے مینوں تانوں اے بچہ سبق کی دے گیا ہے کہ ماں پیو بلان تے انہاں دی گل بولو سننی چاہیے مننی چاہیے انہاں دی بات تے لبیک آکھنا چاہیے انہاں دا جناب خیال رکھنا چاہیے انہاں ول توجہ کرنی چاہیے انہاں دی بات سننی چاہیے ایتھوں معلوم ہوندا ہے کہ والدین دی نافرمانی نہ امت محمدیہ چ جائز ہے نہ سابقہ شریعت چ میرے رب نے انہوں جائز رکھے اللہ مینوں تو انو یہ سبق حاصل کر کے سمجھن دی توفیق عطا فرمائے اللہ سانو اے دے عمل دی بھی توفیق عطا فرمائے ایک بچہ بولے ہے جریج ولی دیاں گواہیاں دے رہے ہیں ایک اور بچہ بھی بولے ہے وہ بھی میں تواڈے سامنے رکھنا چاہنا میرے تے تواڈے پیغمبر جناب محمد سارے آکو حملہ صلی اللہ علیہ وسلم میں تو انو ہر وارا نہ درود پڑھنے جو نہ چکیا کرو محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے بخاری مسلم دی روایت ہے اے جڑا ہون میں واقعہ سنان لگا نا کان کھول کے دلان دیاں کھڑکیاں کھول کے نو سننا تے ذرا دھیان کرنا اے دے وچوں میرے تواڈے لئی کی سبق نکلدا ہے ایک بی بی اونے چھوٹا جہا بچہ اپنی گود وچ چکیا ہے چند دناں دا یا چند مہینیاں دا ہے اینے معصوم جہا بچہ اپنی گود وچ چکیا ہے تے اے ویندی ہے اے دے سامنے ایک شہزادہ گزرتا ہے انہیں جناب بڑا اعلیٰ لباس پایا ہوئے ہے گھوڑے دے اوپر بیٹھا ہے اے دے اگے پیچھے بڑے جناب نوکر چاکر نے اے دیاں سیکورٹیاں کرن والے بڑے محافظ نے تے بڑی شان و شوکت دے نال اے شہزادہ اے دے سامنے گزردا ہے تے اے ماں ہے نا پتہ جے ماواں نو اپنی اولاد دے بارے بڑے مان ہوندے نے تے ماں دی اللہ میرے بچے نو بھی اے ہو جیا بنا دے ربا میرے بچے نو بھی جمیں آویخنا شہزادہ گزرے ہے کہ تعظیم لباس نے پایا ہے اے دے اگے پیچھے نوکر پہ پھر دینے اے دیاں حفاظتاں کرن والے پہرے دارے دے اگے پیچھے پہ پھر دینے ربا کڈی شان و شوکت نال اے شہزادہ گزر گیا ہے اللہ میرے بچے نو بھی اے ہو جیا بنا دے اے نو بھی اے ہو جیاں شان و شوکتاں عطا کر دے اللہ اے نو بھی اے ہو جیاں عزتاں عطا کر دے اے مائی دعا کر دیے اللہ میرے بچے نو بھی اے ہو جیاں شانہ عطا کر دے تے بچہ ماں دی گود وچے تے بول کے آندہ اللہ مینو اے ہو جیا کدی بھی نہ بنائی ماں کی آندی اللہ میرے بچے نو اے ہو جیا بنا دے ایڈی شان و شوکت ویکھے نا
گھوڑے تے لگا جاندا ہے، پہرے دار اگے پیچھے نے، لباس کی ڈالا زیب تن نے کیتا ہے، کیا ایدی شان و شوکت ہے۔ اللہ میرے بچے نو بھی اے ہو جیا بنا دے، تے بچہ بول پیندے اندے اللہ مینوں اے ہو جیا نہ بنائی۔ اے ماں بڑی حیران ہوندی ہے، اے میری گود وچوں آواز آ رہی ہے، میرا بچہ بول رہا ہے اور انج بول رہا ہے جویں وڈے بندے بولدے نے، آندا اللہ مینوں اے ہو جیا نہ بنائی۔ تے تھوڑی جا اے بی بی ہور اگے جاندی ہے تے کی ویندی ہے، ایک عورت ہے ایک بی بی ہے، اینو کچھ لوکاں نے پکڑیا ہے، اینو مار رہے نے، اینو ذلیل کر رہے نے، ایدے تے ظلم تے زیادتیاں پہ کرتے نے، ایدے تے ستم پہ کرتے نے، اینو مار پہ رہی ہے، اے عورت چیخو پکار کر رہی ہے، تے اے بی بی ویندی ہے نا تے آندی ہے اللہ میرے بچے نو اے ہو جیا نہ بنائی، اللہ میرے بچے نو اے ہو جیا نہ بنائی کہ ایدے تے ظلم کیتا جائے، ایدے تے ستم کیتا جائے، اللہ اینو ماریا جائے، ایدے تے زیادتیاں کی دیاں جان، اللہ میرے بچے نو اے ہو جیا نہ بنائی۔ تے بچہ بول پیندے آندے اللہ مینوں اے ہو جیا ہی بنائی۔ ماں بڑی حیران ہے، اوتھے میں آکھیا سی اللہ میرے بچے نو اے شدارے ورگا بنا، آندے ربا انج دا نہ بنائی۔ ایتھے میں آکھیا کہ یا اللہ اے ہو جیا نہ بنائی میرے بچے نو، ایتھے آندے مینوں ایویں دا بنائی۔ تے میرے پیغمبر فرمانے پتا جے یہ اس بچے نے کیوں آکھیا ہے، اللہ دے نبی کیوں آکھیا ہے؟ فرمایا او جڑا شہزادہ سی نا او بے ایمان سی، او کافر سی، اور رب دا نافرمان سی، او اللہ دیاں حداں نو پھلانگن والا سی، او دے ظاہری لباس، او دیاں ظاہری شان و شوکتاں دنیا دے مال و متاع دی وجہ تو سن، ہے او رب دا نافرمان سی، ہے او بے ایمان تے کافر تے فاسق تے فاجر سی، پر او دیاں ظاہری شان و شوکتاں بڑیاں سن۔ اور جی میں تسی بھی آندے ہو، آپ دیکھو نا جی انگریزاں کول کنا مال ہے، آپ دیکھو نا جی یہودیاں کول کنا مال ہے، آپ دیکھو نا جی عیسائیاں کول کنا مال ہے، ایڈیاں ایڈیاں وڈیاں کوٹھیاں، ایڈے ایڈے وڈے بنگلے، ایڈے ایڈے وڈے مکان، اے ساڈے ملک وچ بھی کئی بے ایمان وسدے نے نا، انہاں نوں وی ویکھ کے اسی آنے ہاں، آپ دیکھو نا جی فلانا کڈا ظالم ہے، پر او دے کول کنا مال ہے، او دے کول کنیاں دولتاں نے، او دے کول کنا پیسہ ہے، او دے کول کنا پروٹوکول ہے۔ میرا رب آندا ہوئے ظاہری شان و شوکتاں ویکھ کے، ظاہری دولتاں ویکھ کے، ظاہری مال و متاع ویکھ کے، ایویں انہاں دے اوتے نہ رچ جایا کرو، ایویں انہاں ورگا بنن دیاں دعاواں نہ کریا کرو، ایویں انہاں ورگیاں اپنے آپ نو بنان دیاں دعاواں نہ کریا کرو، بلکہ قرآن دی اندر سورت آل عمران وچ لکھی ہے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر میرے رب نے قرآن اتار دیتا، جدو بعض لوگاں نے بعض یہودیاں تے کافراں دی مال و دولت نو اور انہاں دی شان و شوکت نو ویکھ کے تے خواہش کیتی نا کاش ساڈے کول بھی انہاں مال ہوندا، کاش ساڈی بھی ایڈی شان و شوکت ہوندی، کاش ساڈی بھی اینی عزت ہوندی، تے میرے رب نے قرآن اتار دیتا، فرمایا لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد متاع قلیل ثم مأواہم جہنم وبئس المہاد لیکن الذین اتقوا ربهم لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا نزلا من عند اللہ وما عند اللہ خیر للابرار۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے منن والیاں نو اے سبق سمجھا دیو، اے کافر جیڑا شان و شوکتاں نال ٹر دے پھر دے نے، آپ بڑیاں عزتاں تے بڑیاں شاناں نال آوندے جاندے نے، انہاں دا پھرنا، انہاں دا اعلی سواریاں تے بیٹھنا، انہاں دا بڑے اعلی لباس پانا، اے تانوں دھوکے وچ مبتلا نہ کرے۔ اللہ کیوں؟
فرمایا متاؤن قلیل، اے تھوڑا دیا سامان جے، اے سارا دنیا چی رہ جانا جے، کل قیامت نو جی تو اینا کافرانے آنے اینا کل کچھ نہیں دے ہونا، اللہ اینا نو کی ہونے، فرمایا ثم مأواہم جہنم، اے ساریاں شان و شوکتاں کافرہ دیاں دنیا چی رہ جانیاں جے، اے ساریاں عزتاں دنیا چی رہ جانیاں جے، اے سارے پروٹوکول دنیا چی رہ جانے جے، اے ساریاں شان و شوکتاں دنیا چی رہ جانیاں جے، اینا جی تو بغیر ایمان تو کل قیامت نو آنے، رب نے انہاں نو جہنم دا ایندھن بنا دینا ہے، اللہ نے انہاں نو بھڑک دی اگ دے اندر سٹ دینا ہے۔ ہاں تسی جیڑی شے لے کے آؤ گے نا او بڑی گل ہے، اللہ او کیڑی شے؟ فرمایا اللہ کے للذین تقوا ربہم، تسی تقوی لے کے آؤ گے، تسی ایمان لے کے آؤ گے، تسی اسلام لے کے آؤ گے، تسی اعمال صالحہ لے کے آؤ گے۔ فرمایا دنیا دے اندر اگرچہ ایڈیاں شاناں نہ لبن، دنیا دے اندر اگرچہ ایڈے پروٹوکول نہ لبن، دنیا دے اندر اگرچہ اینیاں عزتاں نہ لبن، دنیا دے اندر اگرچہ اینا مال نہ لبے، پر پریشان نہ ہونا، ایمان تے تقوی لے کے آیا جے، نزول من عند اللہ، میں رب تواڈیاں آپ میزبانیاں کرانگا۔ فرمایا دنیا دے مال دے نہ ٹک دے پھر دے رہا جے، کافراں دیاں شان و شوکتاں ویکھ کے اپنا منہ گوانڈیاں دا لال ویکھ کے تھپڑ مار کے لال نہ کریا جے، جویں دے ہے او ایمان والے ہی رہا جے، تسی ایمان والے بن کے آؤ، تہاڈیاں میزبانیاں میں رب آپ کرانگا، تے جنہاں دیاں شاناں ویکھ کے تسی پریشان پہ ہوندے ہو انہاں نو میں جہنم وچ سٹاں گا۔ او کو گل سمجھ آئی جے؟ اس بچے نے بھی کیا کیا، اللہ میں نوے ہو جیا نہ بنائی، ماں دی گود وچ بچہ بیا بول دے، اللہ میں نوے ہو جیا نہ بنائی۔ میرے نبی فرماندے نے کیونکہ او شہزادہ بے ایمان سی، کافر سی، بازار بڑیاں شان و شوکتاں نے، تے اے ماں نے تے ظاہری شانہ ویکھ کے آکھیا نا اللہ میرے بچے نو انج دا بنا دے، تے میرے رب نے بچے نو آپ بلایا، کنے بلایا؟ رب نے بلایا، رب اندر بول بچیا اللہ مینوں اے ہو جیا بے ایمان نہ بنائی، اے ہو جیا فاسق فاجر نہ بنائی، کیونکہ اے دا ٹھکانہ دے جہنم ہے۔ تے فرمایا جڑی بی بی نو ویکھ کے انہیں دعا کی تھی نا اللہ اینو اے ہو جیا بنا دے، او بی بی ایمان والی سی، تے او ظالم او دیتے ظلم پہ کر دے سن، او دیتے تہمتاں لگا رہے سن، الزام تراشیاں پہ کر دے سن، انہوں جھوٹیاں الزام لگا کے تہمتاں لگا کے انہوں سزاواں دے رہے سن، او ایمان والی سی، او دیتے جھوٹیاں تہمتاں لا کے انہوں مار رہے سن، تے بی بی اندی اللہ میرے بچے نو اے ہو جانا بنائی، تے بچہ اندہ ہے اللہ مینو اے ہو جے بنائی، جی میں اے ایمان والی ہے مینو میں جی ایمان والا بنائی۔ او کو گل سمجھ آئی جے؟ اس واقعے تو سبق کی ملیا کہ بے ایمانہ دے کافرہ دیاں ظاہری شان و شوکتاں ویکھ کے اپنا اسلام بھول نہیں جانا۔ اوے اگر دنیا جو مال نہ بھی لبا، ایمان سانب لیا، ایمان لے کے ٹر گیا تے میزبانی عرش والا رب کرے گا۔ تے جے ایمان نہ رہا، ایمان نہ رہا، آج جڑے لوگ آندے نے وہ پیسہ ہی سارا کچھ جی، کئی لوگ مسلمان جڑے نے اللہ دی قسم کئی دی زبانہ تو اسی سننے ہیں، اور مولوی جی پیسہ ہی سارا کچھ ہے، پیسہ ہوئے تے پھر ہی عزتاں بھی جے، پیسہ ہوئے تے پھر ہی جناب بلے بلے بھی جے، پیسہ ہوئے تے پھر ہی رشتہ دار بھی منہ لاندے جے، پیسہ ہوئے تے پھر ہی یار سجن بھی جناب منہ لاندے جے، پیسہ نہ ہوئے تے سکے بھرا بھی چھڑ جاندے نے۔ گلاں صحیح نے، گلاں پیسہ ہوئے آندے نے غیر بھی اپنے بن گئے جب کچھ میرے پاس تھا، تے جی تو میرے کول کچھ نہ رہا تے اپنے بھی کی ہو گئے بیگانے ہو گئے۔ سکے بھرا نو نہیں پوچھ دے، وہ چھڈو او دے کر تے کھان نو ٹکر نہیں، اساں او دے گھر کی لین جانے۔ یہی ہے نا ساڈے معاشرے دی کہانی۔
اور جیڑا بہن بھرا غریب ہوے انہوں باقی دے بہن بھرا چھڑ دیندے نے، او دی گل دی وقت کوئی نہیں، او دی گل دی حیثیت کوئی نہیں، او دا احترام کوئی نہیں، کیوں؟ او دے کول پیسہ کوئی نہیں، تے پیسہ کسے چوڑے کول بھی ہوے تے اسی انہوں جناب ابا جی پہ آندے پھرنے ہے کہ نہیں؟ میں ایتھے وزیرآباد بڑے ایسے لوگ ویکھے نے جڑے مالداراں نوں ابا جی آندے نے، پتہ جے نا 20 سال تے مینوں ہو ہی گئے نے وزیرآباد آیا تے کی خیال ہے اینے کو جیت میں ویکھ ہی لے، میں بڑے بندے ایسے ویکھے نے جڑے مالداراں نوں ابا جی آندے نے، حالانکہ انہاں دا رشتہ کوئی نہیں، صرف مال ہی مال ہے تے ابا جی ہے، ابا جی کیا بات ہے، تے سکے باپ نو ابا جی کہن نو تیار نہیں کہ او دے پلے ککھ نہیں، او دے کول دولت نہیں، او دے کول مال نہیں، اور مال پیچھے نسن والے ہو اس بچے دے واقعے تو سبق حاصل کرو، رب نے اس بچے نو بلایا ہے تے بیان میرے مصطفیٰ محمد رسول اللہ نے کیتا ہے صلی اللہ علیہ وسلم، روایت بخاری مسلم دی ہے، اے بچہ بولے ہے، اے بھی بچہ بولے ہے تے ویکھیا جی کنا سبق دے گیا میں نے تانوں، اصل وچ بلایا کنے میں اللہ سبق دے رہا ہے نا، آؤ ایک اور بچہ بولے ہے، اے 3 پارے ایک سورت ہے سورت البروج، او دے وچوں میں ایک واقعہ تو بڑے اختصار نال بیان کرن لگا، اگرچہ واقعہ بڑا لمبا ہے لیکن بڑا مختصر بیان کراں گا۔ ایک بادشاہ یہودی ذو نواس یہودی بادشاہ، انہاں یہودیاں نے کسے دور وچ بھی کوئی خیر دا کام انہاں دی تاریخ پڑھ کے ویکھ لو، جدوں دے جمے نے انہاں بے ایماناں نے بھڑے کام ہی کیتے نے، نبیاں نو قتل انہاں یہودیاں کیتا ہے، ولیاں نو قتل انہاں یہودیاں کیتا ہے، رب دے دین دا جناب راستہ انہاں یہودیاں روکیا ہے، اہل ایمان نو ظلم و ستم دی اندر انہاں یہودیاں مبتلا کیتا ہے۔ آج بھی مسلمانہ دے ظلم کون توڑ رہے نے پتا جے؟ اوچھی بولو کہ تو انہوں روٹی دے کے جاندے نے، بول دے کیوں نہیں ہو؟ آج بھی فلسطینوں پر ظلم کون کر رہے نے؟ یہودی کر رہے نے، دعا کرو ہاں اللہ انہوں نے تباہ فرما دے، ربا انہوں یہودیاں نو برباد کر دے، اللہ اللہ اے لگی ہے نا آگ امریکہ دی اندر، دعا کرو ہاں اللہ اس تباہی جو ہو رہا اضافہ فرما۔ ایتھے بڑے بڑے ایسے نے ہیں جنہ دے دل پڑک دے نے پہ آگ لگ گئی ہے تے مسلمان آندے نے پہ چنگا ہویا، کیوں نہ آکھیا چنگا ہویا؟ میرے نبی نے یہودیاں دے باغ رب دے حکم نال ساڑے نے، ساڑے نہیں کہ ساڑے کدے حکم نال؟ یہ دا مطلب رب بھی آمدہ ہے انہاں یہودیاں نو اگاں لگنیاں جائیدیاں نے، اے بھی آگ کنے لائی ہے؟ رب نے لائی ہے، رب بدلے لیندہ ہے۔ اوہ اسی تے بے حص ہو کے مسلمان چپ کر گیا نا، انہاں فلسطینیاں دے ظلم دے اوپر اساں چپ ساتھ لئیے، پر میرا رب تے جاگ دے نہ پیا، لوہوں نے بدلہ لیندہ جے پیا۔ ہون بیان نے اے جی ساڑی ساری ٹیکنالوجی جیڑی ہے وہ فیل ہو گئی ہے، جنہ آگ بجانے ہیں انہاں چوکھا بال دی، اور بالی کنے میں رب دی بالی نو رب ہی بجائے گا، اور کون بجا سکتا ہے؟ ہن مسلمانہ دے ترلے پہ کر دینے بانگا دیو تے مسلمان بھی ایڈے میں کی آکھاں اے بانگا پہ دے دینے آگ بجانے واسطے، حالانکہ اگاں بجھان واسطے میرے رب نے اذان نازل کی تھی، اگ لگ جائے تے اذانہ دیو، زلزلہ آ جائے تے اذانہ دیو، سیلاب آ جائے تے اذانہ دیو، بارش نہ رکے تے اذانہ دیو۔ کیڑی حدیث وچ لکھی ہے کہ بارش نہ رکے تے چھتاں تے چڑھ کے اذانہ دیو؟ میں پیو دادے دا دین اسی لئی پھرنے ہیں، اور دین کتاب و سنت دا قرآن حدیث دا پیو دادے دا نہیں۔ بہرحال کئیاں نو تکلیف دے بڑے بڑے مسلمان انہاں نو اندر اگاں لگیاں نے کہ لاس اینجلس سڑ چلے آ سارا ہیں جی، تے بڑے مسلمان خوش بھی نے، اسی آپ بڑے خوش الحمدللہ، تسی بھی خوش ہو؟ وہ کافر ہوتے رب دی پکڑ آئی ہے، سانو کہاں دکھ ہے؟ اس کافر نے مسلمانہ دے ظلم تھوڑا کیتا ہے۔ اے بھی ایک یہودی بادشاہ ذو نواس، اے جناب بڑھا ہو گیا نا،
تے اے دے مشیرہ نے انہوں مشورہ دیتا بادشاہ بڑھے ہون تو بعد بندہ ماری جاندہ ہے تے پتہ نہیں کدوں دنیا تو ٹر جانا تے اپنا کوئی ولی مقرر کر جا کوئی پچھوں خلیفہ مقرر کر جا جیڑا علم تیرے کول ہے او علم اینو کسے نو سکھا جا جیڑا تیرے تو بعد نظام چلا سکے ان ایک بچے دا انتخاب کیتا آندہ اس بچے نو تیار کرنے ہیں انہوں نے ایک جادوگر کو سبق پڑھنے واسطے کر دیتا لے بھئی تو اس جادوگر کو سبق پڑھنا ہے کیونکہ یہودی شروع تو لے کے جادو کر دے کر آندے آئے نے انہاں میرے پیغمبر محمد رسول اللہ سے جادو نہیں سکھیتا صلی اللہ علیہ وسلم اے یہودی شروع تو ہی جادو کر دے کر آندے آئے نے اوہ آج جڑے جادو کران والے بندے بیبیاں ہو دھیان کرو اے جادو کون کر دے سن سارے بولو تے آج کون لگے نے کرن گھر دے اندر مسلمان بھئی افسوس تو آڑی مسلمانی تے کیڑے پینڈے پہ گئے ہو تسی کفر پہ کر دے ہو انہیں کیا بچے نو تیار کرنے جادو کر دیتا لے بھئی تو کل جادو سیکھنے اے بچہ جا رہا ہے جادوگر کو جادو سیکھ رہا ہے پڑھ رہا ہے تعلیم حاصل کر رہا ہے تے ایک دن جاندیاں رات دے اندر اس بچے نے ایک چومپڑی بیکھی ہے اس چومپڑی دے اندر ایک اللہ دا بندہ بیٹھا ہے کوئی راہب بیٹھا ہے اللہ دا ولی بیٹھا ہے رب دے دین دی دعوت دین والا بیٹھا ہے رب نے اس بچے نو ہدایت دینی سی نا اے جاندیاں اس چومپڑی دے اندر چلا جاندہ ہے راہب نال ملاقات کردا ہے اور راہب انہوں قرآن اللہ دی کتاب دا سبق اودو دے کتاب ہو رہی سی تو رات انجیل سی انہیں اللہ دی کتاب دا سبق اس بچے نو دیتا ہے رب دی توحید دا سبق دیتا ہے ایمان دا سبق دیتا ہے اے بچے نو سبق بڑا پسند آ جاندہ ہے اے بچہ روز اس راہب دے کول جانا شروع کر دیندہ ہے جاندہ کروں جادوگر کولے سبق پڑھنے واسطے رات دے اندر اس راہب کول جانا شروع کر دیندہ ہے انہیں جادو بھی سیکھ رہے ہیں اتلو اللہ دا دین بھی سیکھ رہے ہیں اتلو جادو بھی سیکھ رہے ہیں اتلو اللہ دی کتاب دا علم بھی سیکھ رہے ہیں اتلو جادو بھی سیکھ رہے ہیں اتلو رب دی توحید دا سبق بھی لے رہے ہیں کردیاں اے بچہ دین سیکھ جاندہ ہے انہوں اللہ دی توحید ہے جے سینے دے اندر سما جاندی ہے رب دے ایمان اس بچے دا مضبوط ہو جاندہ ہے ایک دن گزر دینے پر رستے دے بیچوں کہ رستے جو لوگ جمانے اے بچہ آگے ودیا کہنے لگا کی گل ہے ایتھے تسی کیوں کھلوتے ہو آندے نے جی اگے ایک بڑا وڈا جانور بیٹھا ہے رستہ انہیں بند کر دیتا ہے کوئی اژدہا ہے یا کوئی شیر ہے انہیں رستہ بند کر دیتا ہے وہ تو اٹھ نہیں رہا آندے نے پیچھا بچہ آندہ پیچھا وہ میں جا کے نو اٹھانا ان اس بچے دے دل میں رب نے گل پائی ہے تے بچے دے دل میں خیال ہوندہ ہے کہ آج میں امتحان کیوں نہ لواں اللہ جادوگر سچا ہے کہ تیری دعوت دین والا راہب سچا ہے تے انہیں پتھر اٹھایا تے آندہ ہے جے اے جادوگر سچ ہے تے پھر اے جانور مر جائے اے تو اٹھ کے نس جائے پتھر سٹیا پر جانور اوتھے دا اوتھے ہی ہے رستہ بندی ہے ہلیا ہی نہیں انہیں دوسرا پتھر اٹھایا پھر دعا کر دے اگر راہب سچ ہے اگر او دی تعلیم صحیح ہے پھر اے پتھر انہوں وجہ تے جانور مر جائے انہیں پتھر سٹیا اللہ دیاں قدرتاں جانور مر جاندہ ہے رستہ کھل جاندہ ہے اس بچے دیاں شورتاں ہو جاندیاں نے بلے بلے ہو جاندی ہے لوکاں ویکھیا بچہ بڑی کرامت والا ہے انہیں پتھر مار کے ہی ڈالا شیر مار چھڑے ہے اے بڑی کرامت والا ہے اے دے کول آ جاندے نے ایک انا آ جاندہ ہے آ کے آندہ جی تسی بڑی کرامت والے ہو بڑے اللہ دے نیک بندے ہو انج کرو نہ مینوں بھی تندرست کر دے ہو اے آندہ ہے میں دم تینوں کرنا دعا تیرے لئی کرنا پر ایک شرط ہے اگر تو ٹھیک ہو جائے گا تے جننے تینوں ٹھیک کرنے اس اللہ تے تینوں ایمان لے ہونا پوے گا اس رب تے تینوں ایمان لے ہونا پوے گا کہنے لگا جی بالکل لے ماں ایمان انہیں دعا کی تھی اے انا ٹھیک ہو جاندہ ہے تے اے جناب ٹھیک ہوندہ ہے اے آندہ جی میں اس رب تے ایمان رکھنا جیڑا رب اس بچے دے اے جناب اور بیمار آ جاندے نے اونا لئی بھی دعا کر دے وہ بھی ٹھیک ہو جاندے نے وہ بھی رب تے ایمان لے آمدے نے کردیاں شہرہ عام ہو جاندہ ہے لینا لگ جاندیاں نے اس بچے کو لوگ آمدے جاندے نے اے بچہ دعاواں کرتا جاندہ ہے اے لوگ شفا یاب
کامیاب ہوندے جاندے نے تے جیڑا جیڑا ٹھیک ہوندا جاندا ہے رب تے ایمان لیاوندا جاندا ہے گلاں پہنچدیاں بادشاہ تک پہنچ گئیاں بادشاہ نے اس راہب نو بھی مروا دیتا ہے جڑے ایمان لے آئے سن موٹے موٹے بندے انہاں نو بھی انہیں قتل کروا دیتا ہے تے اس بچے دے متعلق فوجیاں نو آندا لے جاؤ اینو جا کے پہاڑ دے تو تھلے گرا دیو پہاڑ دی چوٹی تے لے جاندے نے اتو گران واسطے لے کے جاندے نے اے بچہ دعا کر دے اللہم اکفنیہم بما شئتا کیف شئتا عرشاں والیا مینوں انہاں کولوں بچا لے جویں تو بچانا چاہنا ہے پہاڑ ہل دے اے سارے فوجی ڈگ کے مر جاندے نے بچہ زندہ بچ جاندا ہے واپس آ جاندا ہے اے بادشاہ بڑا حیران ہویا وہ فوجی کتھے نہیں ہے میرے رب نے مار چھڑے نے اے آندا داؤ تسی لے جاؤ اینو سمندر وچ ڈوب دیو کشتی چ بٹھا کے سمندر وچ لے جاندے نے تے اے بچہ پھر دعا کردا ہے اللہم اکفنیہم بما شئت کیف شئت ربا مینوں انہاں کولوں بچا لے جویں تو بچا سکنا کشتی ڈولی سارے فوجی ڈوب گئے رب نے اس بچے نو پھر کشتی نو تردیاں واپس لے آندا ہے بچہ پھر واپس آ جاندا ہے اے بادشاہ پھر بڑا حیران ہویا او باقی کیتے نہیں انہاں نو میرے رب نے ڈبو چھڑیا ہے لوگ سارا منظر ویندے نے پے فوجی مردے جا رہے نے بچہ بچدا ہی آ رہا ہے تے اعلان یہی کردا ہے انہاں نو میرے رب نے مار دتا ہے مینوں میرے رب نے بچا لیا مینوں کنے بچا لیا ہے اور بچان والا کون ہے سارا زمانہ ڈوبن تے آ جا بچان والا کون ہے سارا جگ مارن تے آ جا بچان والا کون ہے رب نہ مارنا چاہے ساری دنیا مل کے مار سکتی اللہ مینوں تانوں عقیدہ مضبوط کرن دی توفیق عطا فرمائے اے بچہ آندا سونا بادشاہ انج نہیں تو مینوں مار سکدا آندا کیویں تو مرے گا اے انج کر سارا پنڈ اکٹھا کر تے مینوں تیر مار تے نال کہہ اس رب دے نام نال تیر چلانا جس رب تے بچے دا ایمان ہے انج تیر چلائیں گا تے پھر میں مرنا ہی انج نہیں میں مردا ہونے دے فوجی مقرر ہو گئے تیر مار دے نے کوئی سجے ڈر جاندا ہے کوئی کھبے ڈر جاندا ہے کوئی اتاں ڈر جاندا ہے کوئی تھلے ڈر جاندا ہے بچے نو نہیں لگدا آخر ایک فوجی نو بادشاہ ہوندا ہے کہ او جو بچے نے آکھیا ہے اے فوجی آندا ہے میں اس رب دے نام نال تیر چلانا جس رب دے بچے دا ایمان ہے جدو انہیں لفظ آندا ہے تیر چلاوندا ہے اے تیر اس بچے دی کن پٹی تے لگدا ہے تے بچہ شہید ہو جاندا ہے بچے نے جان دی قربانی دے چھڑی پر او دی قربانی رائے گاہ نہیں گئی اے سارا پنڈ ویندا ہے پیا کہ بچے دے رب دا نام لیا گیا ہے تے تیر بچے نو وجہ سارا پنڈ آندا ہے اسی بھی بچے دے رب دے ایمان لے آنے ہاں ایک قربانی دے گیا پر سارے پنڈ نو مسلمان بنا گیا بادشاہ بڑا پریشان ہویا آندا میں تے دوں چاؤں نو مکاندا پھرنا سا یہ تے سارا شہر ایمان لے آیا ان کی کریے بادشاہ بڑا ظالم سی یہودی بادشاہ سی آندا ہے سارے پنڈ دے دوالے خندق کھود دیو ٹوئے مار دیو تاکہ کوئی نس نہ سکے اور دی اندر لکڑاں سٹ کے اگاں چلا دیو اگاں چلا دیتیاں گئیاں خندقاں کھول دیتیاں گئیاں اگاں چلا دیتیاں گئیاں آندا ہن ایک ایک بندے نو پھڑو جیڑا اے دے رب نو مندا اونوں اگے چھوڑ دیو جیڑا نہیں مندا اونوں چھڑ دیو اے ہن پھڑ دے نے فوجی تے جیڑا آندا نا میں بچے دے رب تے ایمان لے اونا انہاں نو پھڑ کے جن اوتھے اگ وچ سٹی اوندے نے تے میرا رب آندا اونے ساری بستی ساڑ چھڑی سارے سڑنا گوارا کر لیا پر رب دے ایمان نو چھڑنا گوارا اور تسی تے چار ٹگے ویکھ کے ایمان وے چھڑ دے آ یہودیاں عیسائیاں دی ظاہری چمک ویکھ کے ایمان ویچی اوندے خصوصاً جڑے امریکہ جو ویزا جنہ دا لگ جائے کو 3 سال لاؤ نا انہاں وچ مسلمانی رہندی ہوئی کوئی نہیں الا ماشاءاللہ او تے اوتھوں ہوندے نے انہاں ورگے ہو کے آ جاندے نے ایتھے آ کے پھر ساڈے کیڑے کڑے تسی انج دے او انج دے نے او نے او یہ نے او جو مرضی نے انہاں تے رب دیاں لعنتاں وی نے پھٹکار بھی ہے غضب بھی ہے کہ نہیں او بولو ہے کہ نہیں
ڈرتے ہو رہے تھوڑا امریکہ دا ویزا نہ کدے فس ہو جائے ہیں اللہ اللہ توجہ فرمانا اے سارے چھڑ دے جا رہے ہیں پر ایمان نہیں چھڑ دے ایک مائی لے آندی گئی مائی دے سینے نال ایک چھوٹا جہا بچہ لگا ہے چند دن یا چند مہینے آدھا معصوم بچہ ہے اے مائی دے لے آ کے اگ دے اگے کھڑا کر دیندے نے تے آندے نے اے بی بی چھڈ دے بچے دے رب دا نام لینا نہیں تے تیری قوم ورگا تینوں بھی اسی اگ وچ سٹ کے ساڑ دیاں گے اے بی بی سوچ دی ہے میری تے خیر ہے پر جیڑا میرے کچھڑ چھوٹا جہا بچہ ہے اس بچے نو بھی ساڑ دیں گے اس بچے نو بھی جلا دیں گے تے پتا دے نا ماما دے دل بچیاں دے بارے بڑے ہی نرم ہوندے نے تے اے دے دل وچ تھوڑا جہا کھٹکا جہا پیدا ہویا ڈگمگائی تھوڑی جہی پیرے دے تھوڑے جہے ہلے کہ چلو میں وقتی طور تے اپنا بچہ بچا لینی ہاں میں اپنے بچے نو محفوظ کر لینی ہاں حالے دے دل وچ خیال آئے اے دی کچھڑ بچہ جڑا چکے ہے او بول پیندا ہے آندا ماں ڈرنا اے اگ نہیں ہوئے تے رب دی جنت دی ڈرنا اے جیڑی کافروں نے چلائی ہے ایمان والیاں نو سارن واسطے اے حق نہیں ہو رب دی جنت دی او آندی ہے میں بچے دے رب دے ایمان رکھنی ہے انہاں بچہ بھی سٹیا ماں بھی سٹ دیتی پر بچہ دنیا تو جاندہ جاندہ بول کے دس گیا اور لوگوں کافران دی لائی آگ ویکھ کے ایمان نہ بیچی آجے نہ گوائی آجے اے کافر جیڑیاں آگا تو آڈے واسطے لاندے نے اے بظاہر آگ کے حقیقت رب دی جنت ہے اے دا تذکرہ میرے رب نے قرآن اس کیتا ہے جڑی میں شروع دیتا پڑھیاں نے نا اللہ فرماندے نے قتل اصحاب الاخدود النار ذات الوقود اذ هم علیہا قعود وهم علی ما یفعلون بالمؤمنین شہود حضرات ایتھو کی پتہ لگا اس بچے دی گل تو کہ شرک بولو بولو جان جاندی ہے تے جائے شرک سارا کچھ ٹر جائے کفر نہیں کرنا اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی نا فرمایا لا تشرک باللہ ان کو تیتا و حرکتا اور میرے یار اپنے صحابی نو میرے نبی نے آگیا اور تینوں ٹکڑے ٹکڑے کر دیتا جائے پامیں جلا دیتا جائے شرک نہ کری شرک نہ کری حضرات شرک کو لو بچنا ہے کفر کو لو بچنا ہے اینا دنیا دی اگاں دی کوئی پرواہ نہیں انشاءاللہ ساڈے لئی جنت دیاں ٹھنڈیاں ہواواں بن جان گیاں اے بچے جنہاں نے ماں دی گود وچ کلام کیتا ہے صحیح سند تو جڑے ثابت نے او میں تواڈے گوش گزار کر دیتے نے اور بھی کئیاں بچیاں دے بارے مفسرین نے علماء نے لکھیا ہے کہ جنہاں گود وچ کلام کیتا ہے لیکن روایات مضبوط نہیں سنداں ٹھیک نہیں جڑیاں صحیح سند تو ثابت نے او بچے میں تواڈے سامنے ذکر کر دیتے نے بعض لوگاں دے خیال ہوئے گا کہ یوسف علیہ السلام دی گواہی واسطے بھی بچہ بولیا سی او میں جدو سورہ یوسف بیان کیتی سی میں دسیا سی کہ اونا واسطے بچے دا کلام کرنا صحیح حدیث تو ثابت نہیں اس واسطے اسی انہوں بیان بھی نہیں کر دے وڈے بندے نے حضرت یوسف علیہ السلام دے حق جو گواہی دی تھی بہرحال اے بچے جنہ ماں دی گود وچ کلام کیتا جنہ جو ایک حضرت عیسیٰ علیہ السلام نے جنہ کلام کر کے آکیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا اگلے جمعے انشاءاللہ ادھساں گا عیسیٰ علیہ السلام موجزات کیڑے لے کے آئے کیڑے موجزے اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نے عطا فرمائے اور عیسیٰ علیہ السلام دے پھر قتل دے منصوبے بنائے گئے پھر رب نے انہوں نے کیویں بچایا انشاءاللہ اس ساریاں باتیں اگلے جمعے بیان ہون گیاں سبحان ربک رب العزت عما یصفون الحمد لله نحمده ونستعينه ونستغفره
ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ اج لالے موسے دے اندر ساری جماعت دے بہت بڑے بزرگ عالم دین مولانا عبد الواحد سلفی دنیا تو رخصت ہو گئے نے، دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے۔ اج پچھلے ٹائم عصر تو بعد انہاں دا جنازہ ہے، اللہ انہاں دی مغفرت کرے اور زندگی بھر انہاں دین دی جڑی خدمت کی تھی اللہ قبول فرمائے، اور اللہ اوتا ذریعہ نجات بنا کے انہوں اپنی جنت دا داخلہ عطا فرمائے، اور جڑے پریشان نے اللہ سب دے پریشانیاں دور فرمائے، بیماران اللہ صحت عطا فرمائے، فوج شدگان دی اللہ مغفرت فرمائے، اور ساڑھے حال دے اللہ اپنی رحمت نازل فرمائے، اللہ سانو معاف فرما دے۔ ایک دو اعلان نے 21 جنوری بروز منگل بعد نماز عشاء مکی مسجد الہ آباد دے اندر درس قرآن ہو رہا ہے، قاری حنزلہ محمدی صاحب انشاءاللہ درس دیں گے۔ 20 جنوری بروز سوموار بعد نماز عشاء منانیہ مسجد حنیف ربانی صاحب درس دیں گے، او احباب جڑے جانا چاہو تشریف لے جائے جے انشاءاللہ۔ 25 جنوری یعنی اگلے جمعے، آج کتنی جنوری ہے؟ 17، تے اگلے جمعے کیڑی بندی ہے؟ 24 کے 25 24 برال چلو یہ جمعے والے دن انشاءاللہ درس ہے، پتہ نہیں ہن جمعے نو ہے کہ ہفتے نو ہے، برتن بازار جڑا درس ہے جمعے نو ہے، جمعے نو انشاءاللہ برتن بازار مسجد دے اندر درس ہوئے گا، جتھے میں انشاءاللہ بیان کراں گا۔ صلہ رحمی دے عنوان تے درس ساتھیاں رکھے ہیں، انشاءاللہ جمعے والے دن عشاء تو بعد درس ہوتے ہوئے گا۔ احباب جڑے اتھے تشریف لے آ سکتے ہیں ضرور تشریف لے آنا۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ۔